ربا، سونا ربا، مالک ربا، خالق ربا، بے نیاز ربا، تیری بارگاہ دسوادہ ہیں، سب دے دعاوں کو اپنی بارگاہ قبول فرما، سب دی حاضری قبول فرما۔ مولا درس قرآن، حدیث مبارکہ، تیرے سونے نبی دی ثنا، تیرے اہل بیت دی ثنا، تیرے صحابہ دی ثنا، تیرا ذکر، تیرے محبوب دا ذکر، مولا اپنی بارگاہ قبول فرما۔ جتنی کلام لکھتے درود و سلام پیش کی دینے قبول فرما، حضور دے وسیلے نال، حضور دی آل دے وسیلے نال، حضور دے اصحاب دے وسیلے نال، مولا اپنی بارگاہ قبول فرما۔ تمام سبابات، تمامی انبیاء، تمامی رسولان دے روحاں پر فتوق صحاب عطا فرما۔ سونے نبی دے والدین، سونے نبی دے خاندان، جنگ بدر، حنین، کربلا، معلہ والے تمام شہداء، حسنین، کریمین دے روح پر فتوق صحاب عطا فرما۔ پیران پیر عبدالقادر جیلانی، محبوب سبحانی، تمام اولیاء کرام، مشایخ اعظام، چاروں خاندان، چشتیہ، قادریہ، سہروردیہ، نقشبندیہ، اویسیہ، رضویہ دے روح پر فتوق صحاب عطا فرما۔ باب آدم کن لاتعین دم تک مومنین مومنات، مسلمین مسلمات، تائبین تائبات، عابدین عابدات، صالحین صالحات درو پر تو ثواب عطا فرما۔ کریم ربا صاحب دعوت دے جتنی ابواء و اجداد، نان کی ڈاڈ کی بیڑی دے بزرگ چھوٹے وڈے، کریم ربا سب دے نامہ کو جان دی، سب دے مدفن کو جان دی، سب دے کرم فرما۔ خاص الخاص تمام کلام، تمام ذکر، تمام دعاواں، اے درس قرآن، احادیث مبارکہ، نبی دی ثنا، نبی دا ذکر، نبی دے اصحاب دا ذکر، نبی دے اہل بیت دا ذکر، مولا اے تمام کلام حضور دے وسیلے نال، حضور دی آل دے وسیلے نال، حضور دے اصحاب دے وسیلے نال، ساڑے بھائی محمد اقبال دی گھر علی مرحومہ مغفورہ اون بی بی دے روح پر تو ثواب دا فرما۔ اللہ اون بی بی دی بخشش فرما، اللہ اون دے درجات بلند فرما۔ کریم ربا جی میں سونی موت عطا کیتی، سونا جنازہ عطا کیتی، سونا ذکر عطا کیتی، مولا سونا بیان عطا کیتی۔ کریم ربا حضور دے ذکر دے وسیلے نال ان دی قبر کو جنت دا باغ بنا، حضور دی آل دے وسیلے نال ان دی قبر کو جنت دا باغ بنا، ان دی قبر کو مومنہ دے قبران شامل فرما، قبر کو حد نگاہ تک آزادی فرما، قبر اور جنت دا تعلق جوڑ دے، اپنی رحمت دا الہی منہ موڑ دے، کل قیامت روز نامہ اعمال سجی حد جدا فرما۔ بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہ قرب نصیب فرما، اما سیدہ طیبہ خدیجۃ الکبریٰ، اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ، نبی سونے دے سونے گران تفید بلا حساب بکھدے، بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہ دا صدقہ، نبی بی بی فاطمہ دے خاندان دا صدقہ، انہوں دے اہل بیت دا صدقہ، نبی دے گھرانے دا صدقہ، مولا ان بی بی کو بلا حساب بکھدے، اپنی رحمت دے فضل نال بکھدے، این دنیا دے کھانے جنت دے کھانے عطا فرما، دنیا دا وطن چھوڑ گئے جنت دے اعلیٰ گھر اعلیٰ مکان عطا فرما۔ کریم ربا رحم و کرم فرما، ان دے بچہ دا نصیب اچھا بنا، رحم و کرم فرما، ان دے بچہ کو نواز قرآن پڑھن دی توفیق عطا فرما۔ مولا سارے بزرگ عبدالرحمن دے اتے رحم و کرم فرما، انہاں دی بیٹی آئی انہاں کو صبر دی توفیق دے، مولا این بزرگ دی آمین ان بچی دے حق قبول فرما۔ تیرے سونے نبی دا فرمانے والدین دے دعاواں کو اولاد دے حق پسند کرنی، ان بچی دے اماں تے ابے دی دعا آمین ان بی بی دے حق قبول فرما، بی بی دے رحم و کرم فرما، مولا بی بی دے رحم و کرم فرما، بلا حساب بخش دے، بلا حساب بخش دے، اپنی رحمت تے فضل نال بخش دے۔ کل قیامت دے روز بی بی فاطمہ تو زہرا سلام اللہ دا پڑوس نصیب فرما، مولا ان دی چادر دا سایہ نصیب فرما، کملی والے محبوب دی بیٹی دا پڑوس نصیب فرما، رحم و کرم فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنت مع الابرار۔ یا عزیز و یا غفار یا رب العالمین، مولا جنہ دے والدین چلے گئے انہاں کو بخش دے، جنہ دے بھائی چلے گئے بھائیاں کو بخش دے، جنہ دی اولاد چلے گئے اولاد کو بخش دے، مولا جنہ دا کوئی وارث کیا نہیں سب دا تو وارثی، یہ ساری جماعت دی خیر فرما، مولا انہاں دا یا قبول جا فرما، انہاں دے ہاتھ اٹھائے قبول جا فرما، یا اللہ حضور دے ثنا خان دی ثنا اپنی بارگاہ قبول فرما، انہاں دی آمین میں عاجز دعا کو اپنی بارگاہ قبول فرما، مولا رحم و کرم فرما۔ اساں سارے کو وہ کم کرا جنوں تو راضی ہو تیرا مقبول دے، مرحومہ مغفورہ دی اولاد کو نماز قرآن پڑھن دی توفیق عطا فرما، صبر دی توفیق دے مولا، صبر دی توفیق دے مولا، صبر دی توفیق دے، اجر عظیم عطا فرما، اس صدمہ برداشت کرن دی توفیق دے۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، آمین یا رب العالمین، وصلی اللہ تعالی علیہ وسلم، آمین۔